جہاں نظر نہیں
بھی وہاں وہاں جہاں جہاں سے گزر گیا، جس چمن میں محبوب میرے جا کے زلفاں کھولیاں لے چلی باد صبا خوشبوئی بھر بھر جھولیاں۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی سیدنا ومولانا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم وصلوا علیہ۔ قابل صد تکریم و تعظیم عزیز دوستوں بزرگوں، بارگاہ خدائے ذوالجلال دے اندر میں دعا گو ہاں حق تعالی جل شانہ میری تواڈی حاضری اپنی بارگاہ عالیہ دے اندر قبول تے منظور فرمائے۔ نماز جمعہ دی ادائیگی دے سلسلے واسطے تساں حضرات اور میں اللہ رب العزت دے مقدس و مطہر و معمر گھر دے اندر جمع ہو رہے ہیں۔ اللہ تعالیٰ سبدہ نماز جمعہ ادا کرنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول تے منظور فرمائے۔ جمعۃ المبارک دی بابرکت نشست دے اندر وقت بالکل محدود ہوندا ہے، طویل گفتگو نہیں کیتی جا سکتی۔ قرآن مجید فرقان حمید دے وچوں ایک آیت مبارکہ دا کچھ حصہ تساں حضرات دے سامنے تلاوت کیتا ہے۔ دعا ہے کہ اللہ رب العزت اس عاجز نو کلمات حق کہن دی توفیق نصیب فرمائے اور اس تو بعد توانوں اور مینوں اس تے عمل دی توفیق نصیب فرمائے۔ سفر المظفر دا آخری جمعہ آمن والا ماہ مبارک ربیع الاول دا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی آمد اور حضور دی ولادت با سعادت، اس نسبت دے نال آج دے اس تھوڑے جے وقت دے اندر میں تساں حضرات دے سامنے عہد میثاق دا کچھ حصہ بیان کرنا چاہنا۔ اللہ رب العزت نے عالم ارواح دے اندر دو میٹنگاں، دو جلسے، دو کانفرنساں بلائیاں۔ پہلی کانفرنس اور پہلی میٹنگ، پہلا اجلاس عمومیت دا اور دوسرا اجلاس خصوصیت والا، جس کے اندر عمومیت اجلاس کے اندر اللہ پاک نے اپنی ربوبیت دا اعلان اقرار اپنے بندیاں تو کروایا، الستو بربکم، کیا میں تہاڈا رب ہاں کہ نہیں؟ سب روحاں نے جواب دیتا بلا شہیدنا، اسا گواہی دینے ہاں ساڈا تو ہی پروردگار ہے، تو ہی پالن ہار ہے۔ اور دوسری میٹنگ، دوسری کانفرنس، دوسرا اجلاس، یہ دے اندر تعمیم نہیں تخصیص ہے۔ اللہ پاک نے صحابہ کرام، اہل بیت عظام، تابعین، تبع تابعین، غوث، قطب، ابدال، اولیاء کرام، علماء، صلحاء، قراء، بلغاء، اتقیاء، نیک و بد، اللہ نے کسی کو بھی انہاں لوگاں دے وچوں نہیں آون دیتا۔ اللہ نے خصوصیت دے نال ایک دوسری محفل سجائی جس دے اندر صرف اور صرف مجمع انبیاء علیہ السلام تھا۔
پہلے اجلاس کانفرنس دے اندر تعمیم ہے، ہر نیک و بد داخل، لیکن دوسرے اجلاس دے اندر اللہ پاک نے خصوصیت دے نال صرف اور صرف انبیاء نو دعوت دیتی ہے۔ انبیاء آدم تو لے کے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک سب تشریف فرما۔ اللہ پاک نے صدارت کی کرسی امام الانبیاء کے حوالے کی تھی۔ رب العالمین نے اعلان کیتا اپنے پیغمبراں تے اپنے نبیاں تے رسولاں نو مخاطب ہو کے، جس نو قرآن مقدس نے انہاں لفظاں دے نال بیان کیتا ہے، اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم، کہہ دو محبت نال سبحان اللہ۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ۔ اللہ دی لا ریب کتاب اعلان کر دیے، یاد کرو اس ویلے نو جس وقت اللہ پاک نے وعدہ لیا اپنے پیغمبراں کولوں، اپنے نبیاں کولوں۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم صدارت دی کرسی تے جلوہ افروز، اللہ پاک اپنے نبیاں نو مخاطب ہو کے فرما رہے ہیں، آدم تو لے کے عیسیٰ تک جتنے پیغمبر تے رسول تے نبی دنیا دے اندر جنہاں نو میں رب العالمین نے بھیجنا ہے، توانوں میں رسالت بھی عطا فرمائی، نبوت بھی دیتی، علم و حکمت دے نال بھی نوازیا کہ تواڈے دور نبوت دے اندر ثم جاءکم رسول، آ جاوے تواڈے دور نبوت دے اندر ایک رسول۔ اللہ پاک نے لفظ رسول تے تنوین دو پیشاں، التنوین للتخصیص، تنوین تخصیص واسطے آندی ہے۔ اللہ پاک نے اعلان فرمایا جے تواڈے دور نبوت اندر، تواڈے دور رسالت اندر، تواڈے دور حکومت دے اندر جے ایک آن والا رسول آ جاوے، اللہ پھر ساڈے واسطے کیا حکم؟ اللہ فرمیندے تواڈی نبوت بھی ختم، تواڈا عہد رسالت بھی ختم، تواڈا دور نبوت تے دور پیغمبری ختم ہو گیا۔ اللہ ساڈے واسطے کیا حکم؟ اللہ فرماندے لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ، تواڈے اُتے ضروری ہو سی، ضرور بضرور تساں ایمان لے کے آنا ہے میرے محبوب دے اُتے، اور دینی معاملات دے اندر نصرت بھی کرنی ہے آمنہ دے لال دی۔ میرے دوستو، میرے بزرگوں میں تے آدھا ہونا، یہ آنکھیں نہ ہوتی، بصارت نہ ہوتی، یہ آنکھیں نہ ہوتی، بصارت نہ ہوتی، اگر آقا تیری زیارت نہ ہوتی، یہ آنکھیں نہ ہوتی، بصارت نہ ہوتی، اور وہ نبیوں کی محفل کبھی بھی نہ سجتی، وہ نبیوں کی محفل کبھی بھی نہ سجتی،
होती। मोहब्बत नाल कह दो सुभान अल्लाह। अगर आका तेरी सदारत न होती, मेरे दोस्ता मेरे बुजुर्गा, इमामुल अंबिया, खतीबुल अंबिया, रईसुल अंबिया, शब्बे असराद दुल्हा जनाब सैयदुल कौनैन सल्लल्लाहु अलैहि वसल्लम अज तक दुनिया दे अंदर तशरीफ लेके नहीं आए। आलम अरवा दे अंदर अल्लाह पाक हुजूर दी आमद तो कबल नबिया तो वहद ले रहे हैं। अल्लाह पाक नबिया तो वादा ले रहे हैं। आओ मेरे पैगंबरो, मेरे रसूलो, मेरे नबियो, जो तुहाडे दौरे पैगंबरी दौरे नबूवत दे अंदर आमना दलाल ते महबूब रब्बे जुल जलाल आ जावे, अब्दुल्ला दा बाल आ बने, तुहाडे उत्ते जरूर बजरूर होसी कि तुसा ईमान भी ले आना ते मेरे महबूब दी नुसरत भी करनी है। मेरे दोस्ता मेरे बुजुर्गा, आदम तो लेके ईसा तक जितने भी पैगंबर ते रसूल ते नबी दुनिया दे अंदर आए न, अल्लाह पाक ने किसे पैगंबर नु, किसे नबी ते किसे रसूल नु खातमुल अंबिया बना के दुनिया दे अंदर नहीं भेजा। खत्मे नबूवत दा ताज पवा के अल्लाह पाक ने आमना दे लाल नु दुनिया दे अंदर भेजा। खुद रब्बुल आलमीन ने ऐलान फरमाया, हुवल्लज़ी अरसल रसूलहू बिल हुदा व दीनिल हक़ लियुज़हिरहू अलद्दीन कुल्लिही व कफ़ा बिल्लाहि शहीदा। ऐसा रसूल, ऐसा नबी, ऐसा पैगंबर जेड़ा दीन हक दुनिया ते लेके आया। लियुज़हिरहू अलद्दीन कुल्लिही, सारे अदियान दे उत्ते छा जावन वाला दीन आमना दे लाल दा। हजरत दानियाल अलैहिस्सलातु वस्सलाम दा दौर, बुख्ते नसर एक बादशाह गुजरे है। रात नु ख्वाब डिठस, ख्वाब देखन तो बाद बड़ा खौफ ज़दा होया है, शशो पंज च मुब्तला हो गए। सुबह दे टाइम तक ख्वाब भी भूल गया कि क्या डिठे। जल्दी दे नाल नजूमिया नु बुलाया ते कहना नु बुलाया। मुअत्तरीन नु बुलावन दे बाद आखन लगा, ओ नजूमियो, ओ काहिनो, ताबीर दसन वालेओ, रात दी तारीकी दे अंदर, रात दे समरे दे अंदर मैनू एक ख्वाब आया है। ख्वाब दी ताबीर पूछना चाहना। खबर इस तू के ख्वाब भी मैनू भूल गई है। ख्वाब भी तुसा दसो, ताबीर भी तुसा दसो। सारे नजूमी चुप कर गए, काहिन चुप कर गए, मुअब्बिरीन चुप कर गए। उस वक्त हजरत दानियाल अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दे नबी, अल्लाह दे पैगंबर ते रसूल, ए बुख्ते नसर दे दौर दे अंदर, कैदे सलासल दे अंदर पाबंद, जेल खाने दे अंदर। जिस वक्त गल चलती चलती जनाब दानियाल दे कन्ना ते पहुंचिए, हजरत दानियाल दरोगे नु बुला के आखन लगे, वन बादशाह नु आख, तेरे ख्वाब दी ताबीर भी मैं दसेना, तेरा ख्वाब भी मैं दसेना। कह दो साहब सुभान अल्लाह। नबी दी कितनी शान थे, कितनी अजमत है। नबी अजीजान मिल्लत आलम अरवा होवे फिर भी नबी है, मां दे बतन विच होवे फिर भी नबी है, बचपन होवे फिर भी नबी है, जवानी होवे फिर भी नबी है, ऐलान नबूवत ना करे फिर भी नबी है, ऐलान नबूवत करे फिर भी नबी है, दुनिया तू चला जावे फिर भी नबी नबी है। अल्लाह दे नबी हजरत दानियाल ने जिस वेले दरोगे नु आख्या, ए दरोगा जल्दी दे नाल गया बादशाह दी खिदमत विच। बादशाह सलामत फलां कैदी जनाब दानियाल अलैहिस्सलातु वस्सलाम फरमा रहे हैं, मैनू रिहाई दे दे, तेरे ख्वाब दी ताबीर भी दसे ना ते तेरा ख्वाब भी दसे ना। बादशाह
بڑے بڑے کاہن لوگ، بڑے بڑے معبرین تھے، بڑے بڑے نجومی انتظار دے اندر کہ یار ساڑے تے علم دی بس ہو گئی ہے، سانو تے خواب دی تعبیر اپنی جگہ، خواب دا بھی علم کوئی نہیں۔ اے عجیب نوجوان ہے، اتنا بڑا دعویٰ کر دیتا ہے جس نے کہ میں خواب بھی دسے نا تے خواب دی تعبیر بھی دسے نا۔ آئین انتظار دے اندر حضرت دانیال علیہ السلام اپنے شہانہ انداز دے نال، چونکہ نبیین آئین بادشاہ دی کچہری دے اندر اے نجومی تے کاہن لوگ حیران ہو گئے، آکھن لگے بادشاہ سلامت، عجیب کہہ دیئے جس نو تواڈے دربار دے آداب دا پتہ بھی کوئی نہیں، بخت نصر دا اصول آ کے جیڑا بھی اس دے دربار دے اندر آویا پہلے تعظیمی سجدہ کرے آتے بعد دے اندر داخلہ۔ حضرت دانیال للکار کی فرماون لگن میں درباری نہیں، میں تے خدائی مخلوقاں، اللہ پاک دے احکامات نو دسن والا تے اس کی تعمیل کرن والا، میں وقت دا نبی ہاں۔ بخت نصر اس ویلے آکھن لگا ایو جے لوگ مینوں چنگے لگدے جیڑا اپنے خداواں دے نال وعدے نو پورا کرن والے ہوویں، چلو نہیں تو میرے منن والا، بتاں دی پوجا کرن والا نہیں، تو چند تے سورج دی پوجا کرن والا، جس رب دی پوجا کرے نہیں اس رب دے وعدے نو پورا بھی کر رہے ہیں۔ حضرت دانیال بیٹھ گئے، فرماون لگن تیرا خواب دساں۔ اے بخت نصر آکھن لگا جی ہاں بالکل مینوں میرا خواب دسو، میں تے اس وقت دا بہت خوف زدہ ہاں، مینوں خواب دا پتہ نہیں، تعبیر بھی دسنی ہے۔ حضرت دانیال علیہ السلام فرماون لگن رات نو تے مجسمہ ڈٹھا ہے انسانی شکل دے اندر، جس دا اتنا حصہ سونے دا، درمیانی حصہ چاندی دا، گوڑیاں تک گھٹنیاں تک جڑا تانبے دا، نالی حضرت دانیال نے فرمایا اس دیاں ٹنگاں لوہے دیاں بڑیاں ہویاں تے پیر مٹی دے، تو ویکھ کے بڑا حیران ہوئے اللہ اے تیری عجیب تخلیق ہے، قدرت دی کاریگری ہے، اتے سونا تے پھر چاندی تے پھر تانبا پھر لوہا تے پھر مٹی، خواب ویکھ رہی ہیں اس ششو پنج دے اندر، سوچو بچار دے اندر جے تو مبتلا ہوئے، چاند لمحے گزرے ایک پتھر آ کے گریا ہے اس مجسمے دے سر دے اتے، سر تو لے کے پیرا تک کے مجسمہ ریزہ ریزہ ہو گیا ہے، سونا تانبا لوہا مٹی آپس دے اندر ایسے خلط ملت ہو گئے، تو سوچن لگ گئے کہ میں اس وقت دے سب انسانہ تے جنانوں حکم دے دیواں، اے مٹی جدا نہیں کر سکدے، سونا جدا نہیں کر سکدے، تانبا تے لوہا اس دے وچوں الگ نہیں کر سکدے۔ بادشاہ آکھن لگا جی بالکل میں نے بھی خواب آیا ہے، اے دی تعبیر بھی دسو۔ حضرت دانیال علیہ السلام فرماون لگے نا اے جڑا تو خواب ڈٹھا ہے مجسمہ، اے بت ڈٹھا ہے، اے دنیا تے دنیا وما فیہا دے لوگن، آکے ویکھو حضرت آدم علیہ السلام دنیا دے اندر آئے، کتنے مذاہب تے کتنے فرقے دے لوگ آئے، ایک مجسمے نو تو چار پانچ چیزاں دے نال مرکب ویکھے آئے، یہ دنیا دے اندر سارے ادیان باطل آئے، آخر تے جو پتھر نما چیز آئیے، جو پتھر آیا جس نے آ کے سارے دا سارا ڈھیر کر دیتا ہے، پھر وہ پتھر پوری زمین دے اندر پھیلدا گیا ہے۔ حضرت دانیال فرماون لگے اے آدم علیہ السلام تو لے کر کے حضرت عیسیٰ دے دور نبوت تک اللہ پاک نے تینوں سب کچھ بھی کھا دیتا ہے، جیڑا آخر تے پتھر ڈٹھا ہے، اے خاتم الانبیاء، امام الانبیاء، سردار الانبیاء، اے ختم نبوت دا تاج پا کے آمن والا امام الانبیاء،
جس نو اللہ پاک نے تمغہ عطا کیتا ہے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ آمنا دلال ایسا دین حنیف لے کے آیا، ایسا حق والا دین تے مذہب لے کے آیا جڑا تمام دیناں دے اتے، تمام ادیان دے اتے جڑا چھا گیا ہے اللہ پاک دی طرفوں۔ فرمایا ہے جڑا تو پتھر ڈٹھا ہے اس تو مراد کملی والے دی ذات جو ختم نبوت دا تاج پا کے دنیا دے اندر آمن والے لیظہرہ علی الدین کلہ، سارے ادیان تے چھا جاون والا کملی والے دا دین کہ اچا شان کسے نہیں پایا میرے نبی ورگا۔ کہہ دو محبت جناب سبحان اللہ کہ اچا شان کسے نہیں پایا میرے نبی ورگا، انہی پتر کسے ماں جایا پتر کسے ماں جایا میرے نبی ورگا۔ ایک کرے ریسا کوئی اد نالے جدا عاشق ذل جلالے، کرے ریسا کوئی اد نالے جدا عاشق ذل جلالے، وقت نہیں ہور بنایا میرے نبی ورگا، رب وقت نہیں ہور بنایا میرے نبی ورگا۔ ایک اتھوں غیر بھی جھولیاں بھر گئے پاشان صدیق عمر گئے، اتھوں غیر جھولیاں بھر گئے پاشان صدیق عمر گئے، نہیں فیض کسے برتایا میرے نبی ورگا، نہیں فیض کسے برتایا میرے نبی ورگا، نہیں پتر کسے ماں جایا میرے نبی ورگا۔ میرے دوستا میرے بزرگا امام الانبیاء خطیب الانبیاء رئیس الانبیاء شب اسرا دلہا جناب سید الکونین صلی اللہ علیہ وسلم اج تک دنیا دے اندر تشریف لے کے نہیں آئے۔ پہلے تو کملی والے دا اللہ پاک نے ذکر خیر انبیاء دی محفل دے اندر میرے دوستا اللہ پاک نے کملی والے دا ذکر کیتا، اللہ پاک نبیاں تو وعدہ لے رہے ہیں میرے پیغمبروں میرے رسولوں تواڈے دور نبوت دے اندر جی میرا محبوب آونجے تواڈی نبوت تے رسالت ختم، پھر سکہ چلے گا آمنہ دلال دا۔ اللہ پاک نے چونکہ خاتم الانبیاء بنا کے کملی والے نو دنیا دے اندر بھیجیا، حضور تے نبوت ختم ہو گئی۔ اللہ فرما دن جی میں عالمین دا رب میں اسی طرح نال اپنے محبوب نو رحمت للعالمین بنا کے دنیا دے اندر بھیجیا۔ میں لم یلد ولم یولد، میرا نبی یلد یولد نہ، میں اللہ فرما دن جی میں احدا، اسی طرح نال اپنے محبوب نو میں احمد بنا جائے، سب تو زیادہ میں رب دی تعریف کرن والا۔ میرے دوستا میرے بزرگا اتنی عظمت شان والا پیغمبر، اتنی عظمت رفعت و بلندی والا پیغمبر جس دا امتی اللہ پاک نے تینوں مینوں بنا دیتا ہے۔ عزیزان ملت سورت طٰہٰ 16ویں پارے دے اندر قرآن کریم دی ادھے سپارے دی سورت طٰہٰ اللہ پاک نے
دنیا دے 5000 سال بناون تو پہلے فرشتیاں نو جمع کر کے سورت طٰہٰ دی تلاوت سنائی تے فرشتے بھی آپس دے اندر ایک دوجے نو مخاطب ہو کے تیرے میرے مقدر تے رشک کر رہے ہیں، یار خوش نصیب نو لوگ او محبوب دو عالم دے امتی جنہ دے حصے دے وچ اللہ دا قرآن بھی آمنا ہے، صاحب قرآن بھی آمنا ہے۔ سبحان اللہ۔ خوش نصیب نو لوگ تیرے میرے مقدر تے فرشتیاں نے رش کیتا، لیکن تو تے میں اپنے مقام تے مرتبے کو بھول گئے ہیں۔ عزیزان ملت کتنا بڑا احسان ہے رب العالمین دا، اللہ پاک جس نبی دے امتی بنن واسطے نبیاں تو وعدہ لمن یہ تو میں آمنہ دے لال دا سچا تے سچا دین منے ہیں، پھر عمل بھی کریے تیرے میرے مقدر دا تے دنیا تے پھر لوگ رش کر دے نظر آسے۔ علماء نے لکھے ہے بعض نبیاں نے حضور علیہ السلام دے اس مقام تے مرتبے نو دیکھ کے کہ عالم ارواح کے اندر اللہ پاک نے وعدہ لیا اپنے نبیاں تو، بعض پیغمبرات تے بعض رسولہ نے رب بھی بارگاہ پھر دعا کی اللہ سانو نبوت دیتی ہے واپس لے لے، علم و حکمت عطا کیتا نے اللہ واپس لے لو، رسالت عطا فرمائی نے واپس لے لو، پیغمبرو رسولو نبیو تسی چاہتے کیا ہو، اللہ کچھ بھی نہیں مگدے سرکار دا امتی بنا دے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تیرا میرا مقام تے مرتبہ سمجھایا پہلے نبیوں نے بھی سانو کہ کتنے خوش نصیب ہو تسا لوگ جنہاں نو حضور دی ختم نبوت ملی، جنہاں نو کملی والے دا اللہ نے امتی بنا دیتا۔ عزیزان ملت آؤ اس مقام تے مرتبے دا تقدس کر دیا ہویا کملی والے دے نال سچی تے سچی محبت کر اپنی زندگی چنگے کماں وال ڈھال کے حضور دا متبع تے فرمان بردار بن، کل قیامت والے دن حضور تیری میری سفارش تو کرے۔ سبحان اللہ۔ کہ پوچھیں گے سبھی حشر میں سرکار کہاں ہیں، پوچھیں گے سبھی حشر میں سرکار کہاں ہیں، سرکار پکاریں گے گناہگار کہاں ہیں، سرکار پکار جنوں اے تمنا تے آرزو تے امید محبت نہ کہہ دے سبحان اللہ، کہ سرکار پکاریں گے گناہگار کہاں ہیں، ڈھونڈتے پھریں گے فرشتے جنت کے ٹکٹ لے کر، کہ آج ختم نبوت کے وفادار کہاں ہیں، اصحاب محمد اور آل محمد کے وفادار کہاں ہیں۔ حضور دے ایک صحابی جنہ دا نام حضرت حبیب بن زیاد رضی اللہ تعالی عنہ، جس ویلے منکر ختم نبوت مسیلمہ کذاب لعنت اللہ نبوت دا دعویٰ کیتا، حضور علیہ السلام دی طرف اس نے ایک پلیت خط لکھیا جس دے اندر ایسے غلیظ جملے اس نے لکھے، زبان قاصر کے جملے بیان کیتے جان۔ جدو کملی والے نو خط ملیا حضور نے اس خط دے دوسرے پاسوں اپنی ختم نبوت دا ذکر کیتا اور دسیا کہ تو جھوٹا لانتی ہیں۔ حضور علیہ السلام نے فرمایا کون ہے میرے غلاموں تواڈے وچوں جڑا مسیلمہ کذاب نو خط دا جواب دے کے آوے؟ حضرت حبیب اٹھے، دوسرا صحابی آکھن لگا یار بے وین تیرے 12 بچے، تیرا بچیاں دا کون سی؟ فرمایا اللہ اور اس دا رسول میرا بچیاں دا وارث ہے، میں تے حضور دی ختم نبوت دی خاطر جا رہے ہیں۔ سبحان اللہ۔ میں نے کوئی ذاتی لالچ تے تما نہیں، عزیزان ملت تفصیل نہیں، جلدی نال پہنچے مسیلمہ کذاب لانچی نو جا کے خط دیتا، وہ ویکھ کے حیران ہو گیا، آخر لگا تو خط لے کے آیا ہے؟ حضرت حبیب فرماون لگے ہاں الحمدللہ میں حضور دی ختم نبوت دے منن والا، حضور دا سچا تے سچا امتی، تیری طرح لانتی نہیں، میں تے رحمت تے رضی اللہ دا
الحمدللہ مصداق بنیا، رب نے مینوں کملی والے دا سچا تے سچا امتی بنایا۔ اس نے اپنے درباراں نوں اعلان کیتا کہ جلدی کرو، اس تے قتل دا انتظام کرو، ٹوکے چھڑیاں منگائیاں گئیاں، تلوار آئی، خنجر آیا، حضرت حبیب نوں پیراں تو کٹنا شروع کیتا، کٹدے کٹدے پہلے پیراں تے تیر تلوار ماری، خنجر ماریا، پاؤں جدا ہو گئے، پھر پنڈلیاں کٹیاں، پھر گھٹنے کٹے، پھر پٹاں نوں کٹیا، پھر سینے تک پہنچیا۔ اس ویلے پوچھن لگا، ہاں حبیب کوئی گل کرنی ہوئی تے کر۔ جناب حضرت حبیب رضی اللہ تعالی عنہ اس وقت بھی مسکرا کے آکھن لگے، تیرا شکریہ ادا کرے نا، مینوں مہلت دتی ہے، کیویں؟ آکھیا جے میری گردن لہا چھوڑیا، اتنی دیر تے میں تیرے سامنے حضور دی ختم نبوت دا ذکر نہ کر سکتا، مینوں پیراں تو کٹنا شروع کیتا ہی، میں الحمدللہ تیرے ظلم و ستم بھی برداشت کردا رہا حضور دا، میں شفاعت دا حقدار بن کے کہ کل قیامت والے دن حضور اکسن پوچھیں گے سبھی حشر میں سرکار کہاں ہیں، سرکار پکاریں گے گناہگار کہاں ہیں، ڈھونڈتے پھریں گے فرشتے جنت کے ٹکٹ لے کر کہ آج ختم نبوت کے وفادار کہاں ہیں۔ دعا ہے کہ اللہ پاک تینوں میں بھی حضور دا سچا تے سچا غلام بنائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ جناب آپ نے سنتا ادا کریں۔